رات ایک رحمت والے وانگر لیل قدر دے امبر سبز بغیچہ کی تازہ نور بدر دے تے نسدا پھرے شیطان دراڈا کھاوے خوف شہابی لا حول ولا پکارن چوکی دار جنابی رات کی تھی کستوری ہلے سب ہوا جہانی لالا وانگر چن چمکدا صاف زمین نورانی تے باغ اندر چھاں رکھاں دی نقش نگار بنائے کالی چھاں تے چٹا وچ چانن خوش مرغان وچھائے تے ماہی مرغ آسودے ہوئے وحشی شیر آرامی خوش ہوا سکھائی سبنا تے ستے سکھ تمامی باراں اندر جنگلوں میں باراں اندر بستر کیتے رل شیراں تے ہرناں سا کتے رل ستے آہے تے ویر نہیں اج کرنا نہ کو خوف سمندر دس دے تے نہ کوئی دھرت نشانی کن آواز پوے جوں پڑھ دے خلق اللہ آسمانی تسبیحاں تحلیلاں سن دے جو کچھ کہن فرشتے کتھوں چا پچائے کے تھے عشق عجب سرشتے تے ملک عبادت خواجہ
اسی اندر دائم رہن کھلوتے پر عشق دی لہرے اندر مار نہ سکدے ہوتے بھار عشق دا کسے نہ چایا ہر ہر عذر بہانے آنکھ بلا بلا سہیڑی انسان نادانے۔ اللہ پاک نے فرمایا نا کہ میرے کلام کا جو بوجھ ہے یا میرا کلام ہر کوئی برداشت نہیں کر سکتا، پہاڑوں پہ نازل کیا جاتا تو وہ ریزہ ریزہ ہو جاتے۔ تو فرمایا کہ انسان سے جب اللہ رب العالمین نے کلام فرمایا الست بربکم، تو انسانوں نے، ان کی روحوں نے کہا قالوا بلا یا اللہ ہاں۔ وہ جو بلا کہا تھا نا ہاں، تو پہلا بلا جو ہے وہ عربی والا بلا ہے، اور دوسری بلا یہ جو کہتے ہیں کہ ایک بہت بڑا بھار آ گیا ہے، بہت بڑا وزن آ گیا ہے، بہت بڑا ایک مصیبت گلے میں خود ہی ڈال لی ہے، اس پہ اشارہ کرتے ہوئے فرماتے ہیں کہ بھاری عشق دا کسے نہ چایا ہر ہر عذر بہانے آنکھ بلا بلا سہیڑی انسان نادانے شان جوان انسان بھلے دا نیک انسان کی کیا شان ہے؟ شان جوان انسان بھلے دا ملکاں نالوں اگے کھول نہیں اے گل محمد تے مت کوئی جھگڑا لگے جدوں پیارا او مہری آوے آپ ول چھکے ویری وی تد گولے بن دے ہر ایک دا دل وکے نفس افریت کنداڑے چائے بن بے عذرا گھوڑا فرماندار چلے ہو دردی پند نہ کردا تھوڑا آتشی پہاڑ غصے دا شہوت دریا جوشاں ہرس ہوا گلیم گوشاں تھی لنگے کر کر ہوشاں تے سمجھن والے سمجھ لین گے سر گجھا وچ پتلی پھول نہ رمز محمد بخشا تے دس حقیقت اتلی خاصاں دی گل
آما اگے نہیں مناسب کرنی، مٹھے کھیر پکا محمد کتیاں اگے چادرنی، عاشق دی معشوقہ اگے چوری عرض پہنچائیے، باج پیا تھی بید سجن دا ہورا نہیں سنائے، بھیڑ ہجوم ہوائیں والے دور کریں جس ویلے ساجن دی گل کے وسیلہ جد چاہے تد ملے، دوروں آیا یار ملے گا جاں ہو بیں اکلا، تنہائی میں فرقت میں جب بندہ اللہ کو یاد کرتا ہے اس مقام پہ لکھتے ہیں دوروں آیا یار ملے گا جاں ہو بیں اکلا، رمز حقیقے کے محمد پا مجازی پلا، یار یاراں ول جان اکلے ہوراں سنگ نہ کھڑ دے، تنہائی میں اللہ سے باتیں کرنے کا اور ہی مزہ ہے۔ کیا معرفت کا کلام لکھا ہے کہ یار یاراں ول جان اکلے ہوراں سنگ نہ کھڑ دے، چوراں ہار چوطرفی ویکھن تے چھپ چھپ اندر بڑھ دے، توڑے سنگ سہیلی ہووے واقف ساری گل دی، توڑے سنگ سہیلی ہووے واقف سارے گل دی، دلبر کول گیانا بھاوے، دلبر کول گیانا بھاوے تے سمجھو رمز اصل دے